جتا سکھ رمضان حضور دی ہے وہ دل نہ آخ مدینہ ہے تیری آمد تھی دلدار مٹھا تھی جگ وچ باغ بہارا ہیں کائنات دے ہر ہر کونے وچ تیرے نام دیاں گفتاراں ہیں سب سجر سمرتا خوش ہیں تے ہر شاخ دے وچ گلزاراں ہیں رمضان تے سونا ترس کری میرے بے شک عیب ہزاراں ہیں اے باد سبائے تھوڑا لاون آکھی بے پرواہ کو اے باد سبائے تھوڑا لاون آکھی بے پرواہ کو یہ مدت سکتی باندھی سہی پئی دہ دیے تیرے راہ کو تیرا نا گھن گھن میں دلئی ہوتی ہے یہ چندری اپنے ساہ کو رمضان تے دکھڑے چن پون تے سنواوی عرب دے شاہ اے باد سبا اے پار کنو دس او سے ڈھول روار کدا سارے اجڑے بیک وساون دی دس کیتے ہنے کوئی پچار کدا سارے کخانے یا جھگلیاں ہیں اے تھیسن باغ بہار کدا رمضان کو سچ سچ حال دسا اے مقصد درد ہزار کدا بعد سبا دسے بھی کے آخیا بعد سبا میں سن کا ای مدنی مٹھل فرمے دے او میلا ہے جڑا آل میری کو ادب دے نال الے دے جڑا نام میرے کو پیار دے نال چم اکھیاں تے لے دے رمضان نہ ہوندا مالک ہاں جڑا میرے کو یاد کرے دے سبحان اللہ مگر مومن تے یاد کرے دے تے دوسرے تے یاد نہیں کرے دیکھو آل نبی دا ادب نہیں دل آدھی سامنے آوے نا جڑا پیر فقیر کو دیکھ ہنے تے ادب دے نال الاوے نا جڑا سن کر نام محمد دا تے سر اپنے کو جھکاوے نا ہوے ماں دے پیٹ منکر نبی دا رمضان او چندرا جاوے نا میرے مدنی نیم محمد دا سی بالکل اعلی شان ایک کوئی معمولی بات نہیں جبریل جندا دربان ہے دیکھو آپ سدا رب عرش اتے اتے آ میرا مہمان ہے جنے گلیاں وچ دی داڑھی نال بہاری و سلمان ہے ایک ہوں دلدار دی خاطر یارا بڑیا جمل جہان ہے رب اپنے محبوب اتے کے جب بھیجا پاک قرآن ہے اسا سن گھندون سے عمل کریں دے رب دا ہر فرمان ہے تک کتیاں نال لڑاویں ہے اج بنے ودو انسان ہے سارے حق بن گئے اسا من تے گھنو ہوئی کہ عربی دا احسان ہے رمضان اجاں جڑا نہ منے کو سمجھ گنی پیمان اے دا سبق تلے ہی توتے کو کوئی سوہنی بولی بولے پہلے پنجرا اپنا صاف کرے نہ بے بے محل تا پھولے آخر اتھو اود ونجنے وال سونے دی سیسن کھولے کیا کر بندی عمل والی کر اوسن موتی ٹولے او پڑھ پڑھتے سنوئی ویسن وال کون اتھا لب چولے سب سجر سمرتا بھول ویسن اتھا تلسن ماں سے تولے تھی غمناک اساں باسوں وال عیب نہ ہو سن تولے رمضان جو توتے کو بچنا ہے در عربی تو جند کھولے میرے عربی دا شان کیا پوچھتی ملا میرے عربی دا شان کیا پوچھتی ملا سندے شان وچوں کئی شان بنے اے ملک فلک تے چند تارے سونی دھرتی تے جہان بنے اے مندر مسیطہ مسلے کیا کہ سونا پاک قرآن بنے لجپال علی صدیق اکبر والعمر فاروق عثمان بنے روزہ نماز تے بند کی رب دی سارے کتے فرمان بنے پتہ لگ ویسے جنا پیش سیکھوں جنے ودو سا بے فرمان بنے ہن پہلیاں امتہ بدل ویاں سیدہ کرم تے سب انسان بنے رمضان دا والی شکر کروں ساڈا وارث عربی جانا لجپال عربی تا آون وچ کائنات کو رنگ سے لیندا سونے عرش قانون لا فرش تائیں یک نوری نور کرے دا وہ جبریل جہے تا در اپنے تے سائیں دربان کھڑے دا آئے کئی حبشی تھی تا بلال بھی تے کئی سلیمان بڑے دا آئے سنیا ہوسی پتھرے کو کہ کلمہ پاک پڑھے دا آئے سونے کافر پتھر مرے دے ہن سائیں آپ دعائیں دے دا آئے لجپال علی نبی سائیں داول ہر فرمان بنے دا آئے مرحب کو تا مار کریں تے خیبر کوٹ اڑے دا آئے دے دے دڑکے کافرے کو تے دین دا سبق سکھیں دا آئے جگہ واری پیر حسین دی پوچھ کیا کیا سید کرے دا آئے سارا ساتھ رلا تے سائیں شاہ کربل ڈیرے لیندا آئے تونے پختہ دا سائیں زور تہاول صدر دے نال نبھیندا آئے پانی دے بدلے غازی سونا بازو سائیں کٹویندا آئے تونے ظالم ظلم کریں دے ہن شاہ ایک کلاس کچیندا آئے اصغر اکبر قاسم کے جھیکے جھے گھوٹ کوہندا آئے رمضان سے بعد شہادت دے چرسان قرآن سنیندا جے عشق دی منزل پوچھدا ہی میرے پیر حسین جوان تو پوچھ جے عشق دے سچے ہیرے کو کیا پتہ کیا پوچھنا جے عشق دی منزل پوچھدا ہی میرے پیر حسین جوان تو پوچھ جے سرخ زمین تے آیا ہا ہوں کربل دے میدان تو پوچھ جے کو سانگ تے شاہ پڑھیا ہا ہوں سونے پاک قرآن تو پوچھ
جہاں حسن حسین شہید کرے لجپال علی پہلوان تو پوچھ جہاں اصغر اکبر تو پوچھ جہاں قاسم پیارے دی جان تو پوچھ جے پانی کتے ہن بازو کٹائے غازی دے علم نشان تو پوچھ اندے صدق وفات و صدقے سیول پیارے ہور مہمان تو پوچھ جے سارا ساتھ کہایا ہا لجپالک دی جانان تو پوچھ ہن فلک اتے حیران ملک ول ہر ایک ملک حیران تو پوچھ رمضان تو مکدی گال مکو خود مالک رب رحمان لکھ عاشق صادق تھیون پہ سبدا سردار حسین لکھ عاشق صادق تھیون پہ سبدا سردار حسین میرے مدنی میم محمد داتا بالکل پیار حسین نانے پاک دے دین دا سائیں خود پہرے دار حسین دین دی خاطر سید نے دی بچڑے وار حسین دین اسلام دی توڑ پجئی ول پاک دیوار حسین اساں بھولوں باندر تھی ویندے نہ چیندا بار حسین دین دی بیڑی بردی کونڈی تا پل وچ تار حسین رمضان اور رب دا پیارا ہے جڑا ہو حبدار حسین جدا کربل وچ حسین گیا حیران ہے خلقت ساری ہر کوئی آخے مظلوم سید کیا بار اٹھے لے باری رل مل سمرے وار کتے تے پیر چلائے نے کہاری اتنی مشکل دے بعد ولا شاہ صبر دے نال گزاری 9 میل تجا میں سینی ہن ہر اللہ سجاد مہاری دیکھ سید دی غیرت کو ہنس خون اکھی تو جاری آل نبی اولاد علی اے کس دے وارو واری دیکھ گھنو کہ میں سیدہ کی تھی دین دی پہرے داری پیر میرے تاں تول پجئی اسلام دی چار دیواری سچے عاشق ایونی بھینن یاراں نال دا یاری سیداں تے جنہاں ظلم تے ہے لعنت انہاں دے باری رمضان غلام دا سیداں دا میں راستہ عمرہ سا طبیعت کو چکھے حاضری دینے کو سرکار سے منظور کرے انشاءاللہ حکم اللہ نے میں تھوڑا جملہ لکھا عاشق سفی کی مولاد حسین جو ایک دل 10 بارہ کے رہا ہوں شعر لکھے جو محبت جرم ہے بس کر کھڑا ہاں سزا دے وہ جھکائی سر کھڑا ہاں میں جت کے عقل نال مان نال ہم تو سوچے جو محبت جرم ہو گیا تو کوئی عاشق نہ کرے قرآن دے کاری بھی ہمیں سچی محبت کوئی جرم نہیں جو میں جت کے عقل نال باہر لکھوں گا شاید پڑھ لو رمضان آپ ہے اچھا محبت دے کر جرم ہونا کیوں فصلی رلدی تھل ہے محبت جے کر جرم ہونا کیوں فصلی رلدی تھل ہے تو نے رانجھا تخت دا مالے کا حیران بھی اوندی عقل ہے ہیر کو تیر بروندا چھٹڑا روندی او ول ول ہے سونی شدی مہواب دی خاطر ویندی پار اچھل ہے لیلا دی خاطر مجنو شودے دی جان گئی وت جل ہے پری کتے تا ہر مشکل وت ہوگی شاہ فیصل ہے زلیخا شودی یوسف کیتے رستے باندھی مال ہے شاہ شمس کیویں سی دیکھ گھنو ول پٹھی لوائی کھال ہے سال 18 رات ہکا تے ارض تو بھل بھل ہے وہ یار دے پیار دیدار دی خاطر حسین وسائی کر بل ہے رمضان سوچ تے قدم رکھیں دے عشق دی اے منظر ہے سبحان اللہ واہ غفیر واہ واہ کی بیان بریک کر دے